اشرف الانبیاء والمرسلین اللہ سے کیلا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ صلوات بلند سید وسدے رہو آباد رہو شاد رہو لجپال حسین اپنے سوا توان کسے دا محتاج نہ کرے تواڈیاں نسلانوں علی بادشاہ دی محبت نصیب ہوئے تواڈیاں نسلانوں حسین بادشاہ دا عشق نصیب ہوئے قیامت دے دن تک حسین دی عزاداری فقط جہان میں یہ دو نے جستجو کی ہے چوتھے مصرے چوتھی سطر میں اپنے حصے دی مجلس مکان لگا بلند سید اولان آبرو کی ہے فقط جہان میں یہ دو نے جستجو کی ہے ایک خالق اکبر اور ایک ہے زینب ایک خالق اکبر اور ایک ہے زینب جنہوں نے لہجائے حیدر میں گفتگو سلامت رہو دونوں ہاتھ اونچے حیدری کیا بات ہے بھائی توڑے سنن دے کیا کہنے اللہ اس نگری نو آباد رکھے مولا اس دھرتی نو وسدہ رکھے چاکاں والی دے سارے عزادارانو مولا آباد رکھے پائی اختر صاحب نو مولا سجاد بادشاہ تندرستی عطا فرما مولا مکمل صحت عطا فرما سرے خان جی انیرا ہو گیا ہے تے ایتھے آجو نیڑے کیوں جی میرے ویران دا ایک نظم دا حکم ہے وہ میں شروع پہ کرنا انہاں میں نے حکم دیتا ہے کہ نظم اس بی بی دی سنا جس بی بی نو علی جیسا عالم بھی عالمہ تسلیم کرے خالق نہج البلاغہ امام دے اسم مولا دی زینت بی بی عالمہ غیر معلمہ ملکہ شریعت وجہ اسمت صدیقت القبرہ حجاب توحید مالکہ باب حدہ مالکہ کن فیکون اور کیسا موضوع ہے اور کیسا
وقت بن گئے، مغربین دی اذان بھی ہو رہی ہے تے موضوع بھی اتنا پیارا. ایک صلوات بھیجو سارے حضرات. میرے نوجوان بھائیاں حکم دیتے ہیں کہ بی بی پاک دے اسم معلّہ تے جڑی نظم ہے او تلاوت کر. پہلی گل تے وے کہ میری جرت نہیں، میری اوقات نہیں، میری حیثیت ہمت مجال بالکل نہیں جو میں اس پاک آقا زادی دے اسم معلّہ تے کما حق کو ہو تلاوت کراں. اے شام دا ٹائم مولا دی کچہری ممبر حسین دو ہتھاں وچ مولا دا پاک علم اپنا عقیدہ پیش کرن جا رہے ہیں. خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا. ان ہتھانو سلام، ان ہتھانو سلام. خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا. خدا کا ہاتھ لکھے گا مقام زینب کا. درود والوں پہ واجب سلام زینب کا. سارے حیدری حسن حسین کے، حسن حسین کے ساؤنڈ زندہ باد. حسینی ساؤنڈ جناب، کیا بات ہے، شاباش. بندے کئی آج کل لیندے نے پیسے چوکھ لیندے نے تے کم کو نہیں کر دے. ساؤنڈ دا مزہ آ رہا ہے. حسن حسین کے ہوتے ہوئے خدا نے کہا، حسن حسین کے ہوتے ہوئے خدا نے کہا، علی کے نام کی زینت ہے نام زینب کا. جوانیاں مانو، جوانیاں مانو. خدا کا لکھے گا. واہ پارزاق، کیا بات. مولا قبول کرے، مولا عرشہ فرشہ نے رنگ لاوے. سائیں راضی ہون. اللہ بادشاہ نے علی بادشاہ نال مخاطب ہو کے ایک گل کیتی تے گل او کیتی ہے جیڑی قبر دیاں قداں تک تانوں بھولنی نہیں. اللہ کہہ رہے ہیں تمہاری بیٹی کا سجدہ میری ضرورت ہے. کچھ نوجوان ہاتھ کھولو، کچھ نوجوان ہاتھ کھولو. تمہاری بیٹی کا سجدہ. ہن میں شعر گفٹ کرن لگا. ہم کرتے ہیں تجھ پہ سلام زینب. شاباش
شاباش پہ سلام زینب کا پڑھو صلوات سارے حضرات. تواڈی میں جنی تعریف کراں انی کاٹے. جیڈا سونا تسی سندے پے ہو, جیڈا سونا تسی مولا دا ذکر کرواندے پے ہو, بار بار دعا چکے آخری رکعت نماز عشق دی, تو میری دعا ہے بی بی پاک اپنے علماء والے ویر دا صدقہ تو انہوں ہمیشہ وسطہ رکھن. اے امام کوٹ صدا سلامت رہے. ایک قصیدہ اور پڑھئے جی. اجازت ہے جناب. قصیدے دا حکم ہے ٹائم تے اندہ ہے نہیں, اے میں پہلو گل کر لواں تو انہیں پھر ذکر حسین ٹائمہ دا محتاج نہیں ہے. علی دے پتراں کولے اختیارات ہیں, جدوں دل کرے دن نو رات کر دین تے رات نو دن کر دین. تے قصیدہ پڑھئے جناب صلوات. میرے سامنے 8-10 بندے انج بیٹھے ہونا تے من قصیدہ بھول جاندہ ہے, تے جننے کو کھول سکتے ہو وہ کھول لو. ٹھیک ہے جی, اجازت ہے جی. قصیدہ پڑھئے. میرے تے حسین دیاں میرے تے حسین دیاں میرے تے حسین دیاں سب مہربانیاں میرے تے حسین. تواڈی نسل آباد ہوئے, تواڈی نسل آباد ہوئے, جیندے رہو. آخری عزادار ہاتھ اونچا کر کے قرآن پڑھے. حیدری واہ واہ. اذان ہوئی ہے, نماز ہو رہی ہے, وضو کیتا, مسجد اچ گیا, گلدستہ اذان تے جا کے اذان پڑھی, مصلی تے آیا, نماز پڑھی. چاکاں والی آلیو اذان بھی کہہ رہی ہے تے نماز بھی کہہ رہی ہے میرے تے حسین دیاں سب مہربانیاں میرے تے حسین دیاں. لطف آ رہے ہیں جی. اجے جنی داد دی من لوڑ ہے نا انی میں حاصل نہیں کر سکیا. میرا دل داد ان چوتھے اسمان تو اتے جائے جانی چاہیے دی بھی ہے. الحمدللہ سن دے تسی بہت سونا پہوے ساڑھے ایم ذاکری لفظ ہوتے ہیں. میری اوقات تو بھی چوکا سونا سن رہے ہیں, شکوہ نہیں ہے. پامے کوئی شیعہ, پامے کوئی سنی, پامے وہابی, اہل حدیث, سکھ, عیسائی, ہندو, جس بندے دا تھوڑا جتنا بھی ضمیر زندہ ہے, جس بندے دا تھوڑا جتنا بھی بھائی جان غیرت نال تعلق ہے, وہ بندہ جدو اپنے گھر جائے گا ماں ویکھے گا, بہن ویکھے گا, تھی ویکھے گا تے آکھن تے مجبور ہو جائے گا میرے تے حسین دیاں
شاباش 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 علی لال کلندر مہربانی جناب شکریہ سائیں قبول کرن حسین دیاں مہربانیاں ہون تے تاں ہی حسین دے نا تے بندہ خرچ کر سکتا ہے کوٹھا نوٹاں نال بھریا پیا ہوئے نا تے اپنی مرضی نال بندہ چوانی نہیں لا سکتا تے بطول دے پتر دی مرضی ہے اے ہوندا اپنا دل ہے مربے والے نو ران دے تے ریڑھی والے کولوں نوکری لے لوے یہ لاجپال حسین دے اپنے کم نے مہربانی جناب 2 محرم الحرام مرج البحرین دے طاہر طیب موتی نے ترس کیتا ایک جنگل تے 2 محرم الحرام اس راہوار نے کربلا دی دھرتی تے قدم رکھیا جس گھوڑے دے قدمائی چو دھوڑ اٹھی اللہ قرآن اچ قسمہ چاہیاں میرے نال رہنا 2 محرم الحرام مرتجز یعنی ذوالجناح نے کربلا دے سینے تے قدم رکھے قرآن ناطق رہلے ذوالجناح چوں زمین تے اترے طاہر تے طیب قدم کربلا دی دھرتی تے رکھے ایک اشارہ ویکھنا ہے جی مولا اترے عباس میری منزل آ گئی ہوئے ہوئے خیمے لگاؤ پڑھاؤ کرو پرچم توحید نصب کرو پرچم توحید نصب کرو پرچم توحید نصب کرو حبیب رضا دے 3 پترہ نالو مہنگا لفظ ہے جڑا تیرے جگر دے نزدیک آگئے حسین آدن پرچم توحید نصب کرو ماتمی ازادارو میں انج پڑھدارانا حجت خدا دا حکم من کے ام البنین دے پتر نے اپنا پرچم نصب کیتا شاباش شاباش گفتگو جاری سردار ملائکہ جناب جبریل منظر ویک کربلا دی مٹی نال جناب جبریل مخاطب ہے اے دشت نینوا اے کرب و بلا اے دہشت کدہ زمین بنجر بیابان اے کرب و بلا جتنے نبی تینو آباد کرن آئے نے میں موقع دا گواہ جتنیاں تو آڈے درمیان گلہ ہوئیاں نے میں آپ سنیاں نے ہون میں چیک کرنا کیڑا بندہ میں سن رہے ہیں جناب جبریل آدن اے کرب و بلا مگر آج میں ایک گل دا جواب دے آج تیرا رنگ ہو رہے آج تیرے متھے تے اطمینان دی لکیرے آج بڑی مطمئن نے آج تیرے لباں تے مسکراہٹے آج تیرا رنگ روپ ہو رہے اے دی وجہ کیے زمین آدھی جبریل اکو وجہ میرے تے حسین دیاں سب مہربانیاں میرے تے حسین دیاں سب مہربانیاں جنگل چ ڈیرا لایا اللہ دیاں نشانیاں میرے تے بسم اللہ کریے جناب مہربانیاں
بزرگاں دا انعام چھوٹی بات نہیں. مولا تندرستی دے زندگی ہوئے میرے تے حسین دیاں قسم من مولا غازی عباس دے پاک علم دی جتنے بیٹھے ہونا تواڈا ذہن ضمیر تواڈا دل تواڈے نال ہی مخاطب ہو کے کہہ رہے ہیں میرے تے حسین. کروڑ باری بسم اللہ. زندگیاں سب میں کدے سب مہربانیاں جنگل چ ڈیرا لایا اللہ دیاں نشانیاں میرے تے حسین. جناب جبریل آدم اے کربلا دی دھرتی اج بڑی خوش ہے کدوں او لنگنا عباس حیدر تجھے حیدری مہربانیاں جناب. مدتاں تو دل میرے وچ ہوشے اللہ جانے تھوں کدوں لنگنا عباسے بجھ گئی ہے پیاس میری مکیاں ویرانیاں میرے تے حسین. مہربانیاں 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 توڑے سارے دیا مہربانیاں. وسدے رہو آباد رہو شاد رہو. جناب جبریل آتے نے کربلا یہ تیرے ہی لفظ نے نا کہ من کون آباد کرے گا یہ تیرے ہی لفظ نے نا میرے یہاں حسرتاں مک گئیاں نے یہ تیرے ہی لفظ نے نا کہ مینو انج لگتا ہے میری آبادی ناممکن ہے. زمین دی جبریل اے ساریاں گلاں میں کیتیاں نے اے سارے لفظ میرے نے. جبریل آتا مگر اج ایک گل دا جواب تے دے اج مینو انج لگ رہا ہے تو غرور کر رہی ہیں. میں محسوس کر رہا تو متکبر ہیں. جتی چمے گا حبیب رضا حیدری اس بندے دی جڑا لفظ نال انصاف کرے گا. کربلا دی زمینہ دی جبریل مولا میں اودوں دی بن گئیاں جدوں دا میرے سینے تے علی اکبر دا قدم ہے. آباد رہو آباد رہو آباد رہو. شعر پڑھئے جی پڑھئے شعر. زمینہ دی مولا سبحان اللہ. جبریل آدھا دست صحیح ایڈا غرور کیوں اتنی متکبر کیوں کیڑی گل تو غرور کر رہی ہیں. زمین آدھی جبریل آپ اکھا نال ویکھ لے پڑھدا نماز پہ آئے کنبا رسول دا اج میری کنڈ اتے مصلی بدول. واہ حسین واہ حسین. مہربانیاں جی
مہربانی اللہ تو انہوں سلامت رکھے نوکراں مجال نہیں سرخان پڑدان ایک سمندر بھیجا ایک سمندر قطرے چ بند کر کے تو تحفہ دیواں کربلا دی زمین آدی جبریل میں غرور کیویں نہ کراں اکھاں نال ویکھ اکبر میرے اتے متھا رکھ کے پیادا سبحان ربی الاعلی و بحمدہ زندگی ہوئے پڑھدا نماز پیائے کنبا رسول دا پڑھدا نماز پیائے کنبا آش نہیں قید کرائی گئی او ہمیں میت کفن دے بی بی پاک سایہ سلامت رکھن مولا بخاری بی بی پاک سایہ سلامت رکھن مولا پترہ نال آباد رکھے میرے بابا جی آدن حبیب رضا بڑا خوش نصیب ہیں اج حسین دے پتر دا جو کروان لگائیں جتے علی اصغر دی ماں دو نکیاں قبراں بڑھا کے باندھی ایک قبر تے لکھ دی آئی ہائے سکینہ دوجی قبر تے لکھ دی آئی ہائے علی اصغر دووے ہاتھ متھے تیرا کے علی اصغر دی اماں دا سلام کیتا کر بھائی رزاق مر جانے اتھے بے کسے نہیں رہنا جھوک فنا دیئے او جوانوں میرے بچیوں میرے مرن تو بعد بھی اپنے نوکر دا جملہ یاد رکھے جے ایڈیاں عزتاں دی مالک علی اصغر دی ماں جندے پتر نے ہس کے کربلا فتح کر لئی جندی دھی نے رو کے شام فتح کر لئی کچھ بندیاں نو میری گل دی سمجھ نہیں آئی ہاتھ مار سینے تے جھولا برآمد ہونا ہی ہاتھ مار سینے تے جھولا برآمد ہونا ماں تیار کیتا پیو ہتھاں تے چایا میدان چائن اللہ لعنت کرے حرمل تے اس تیر کمان چایا اصغر دے گل دا نشانہ بنایا علی اصغر دی ماں لڑکنا داتا بی بی آدھی میں نو آج پتہ لگا ہے میرے پیو میرے جہیز اچھ تیر کمان کیوں رکھیا پیکا صندوق کھول کے امراؤ القیس دی دھی تیر کمان چایا حرمل دے گل دا نشانہ بنایا بی بی فضا دی نظر پئی دی اجڑ گئی ہیں بھر جائی جنگ تے جڑ گئی علی دی دھی آگیا دی رباب جنگ عورتاں دے واجب ہوئے میرے اکبر نو برشی کدی نہ لگ جنگ عورتاں دے واجب ہوئے عباس تو پہلے رقیہ لڑے رباب جنگ نہیں لڑنی جنہ کول پتر نہیں جنہ جھولیاں چ پتر نہیں منگ لویا جے ایک کے کوکھی دعا منگ لویا جے بند میں او پڑھا جن تے رسیاں والے ہتھاں دی 2:17 پڑھنیاں رسیاں والے ہتھاں دی مور ہے فرمایا رباب جنگ نہیں لڑنی اچھا بی بی تیرا حکم علی دا حکم ہے تیرا حکم حسین دا حکم ہے نہیں لڑدی میں وڈے تیر نہ اے تیر تینوں نہیں لگنا نشانہ تیرے پیو دے بی بی آدھی اصغر دین دیو اجازت میں پہاڑ مصائب دا پڑھا میرے بچے تسی اجازت دین دیو میں پہاڑ مصائب دا پڑھا بندے آدھن شیعہ ماتم کر دیں بندے آدھن قوم ماما بہنا دھیاں نو نال لے کے مٹیاں تے رون دی
پردے سے شام ہو گئی ہے، رباب دے پتر دا جھولا برآمد ہونا ہے، اس انتظار اچ بیٹھے ہو ماتم کر کے جاوی ہو میری ماما بہنا دیا ہو ساڑھے جدو تک ساچ سانے اسا گلیاں بازاریں جو لوگوں نے دسائیں بہن پھرا دا جرم کوئی نہ جس بندے سویر تو لائے کہ ہن تک ماں جائے میں خود گناہگار رکھا نال میرا پتر پڑھے آئے جس علی اصغر نے تیر ماریا کعبے دا حاجیا قرآن دا حافظہ اللہ جانے کی ہو جائے مسلمان آئے پڑھ دے فرمائے رباب ذرا باہرہ میں حسین تیرا شکریہ ادا کرا بی بی ادی بادشاہ کیڑی گل دا شکریہ ممنون تیری میں میرا ٹر نہیں سکتا چاہ کے لے گئے اللہ گواہ حسین انج پتر نو سینے نہ لا گیا دا ہائے غریبی بی بی ادی بادشاہ یہ جا کئی اصغران میں تیرے نانے دے دین تو قربان کر دے وہاں اکبر دے اصغر دا بابا آج میرے سامنے ایڈا بڑا غربت دا بہن کیوں کی تے کر تیاری ماتم نہیں سیدہ در رباب میں قبر جرونا ہے میں معاشر جرونا ہے میں جنت جرونا ہے مولا کیڑے دکھنو سیدہ در رباب حرمل تیرو دو ماریا میں جدو پتر دا منہ پہ آجمدہ اللہ مان اللہ مان اللہ مان حوصلہ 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 بابا کریے بین اجازت ماتمی ہو اس بین تے جھولا برآمد ہو ویسی اصغر دی ماں ہے جڑی خالی جھولے تے ہاتھ رکھ کے پتر تقسیم کر دیئے ایسی لاغی علیہ میں نے ممبر دی قسم ہے علی اصغر دی ماں کٹھایا پتر جایا سجے ہاتھ نالا دیئے سکینہ میرے کھولا میریاں ماما بہنا ہو انج کر کے حسین کٹھایا پتر بی بی رباب دی جھولیے چ رکھیا ماں پتر دا منہ چمکیا دیئے آجا ویلال اس گئے آجا ویلال اس گئے او جھولا تیرا جھولا کرو کرو ماتم او کیوں رس گئے آئے او بی بی آئیے جن زندگی تھوڑی آئی دکھ دے رہے بی بی آدھی اماں میرے بھرانو میری جھولی اچراکشا بھرا دی کٹھی آئی گردن دے بوسا دی تے سکینہ اچھا بیڑ کر کے آدھی ہے امڑی نہ رجایا بھینی نہ رج کھڑایا او جھولی چولال دیکھے لائیو سواری لائیو سکھ شاندیا نہیں ماوا جا ایو خالی گھوڑا او چاکا والی آلیا ایو خالی گھوڑا جو دو خیمے بچایا بی بی زینب دے ساریا بی بی ماتم کیتا ہر بی بی پیا دیئے دش کت لٹوائی بخت زینب دا تے پہ پوچھ دینی پردہ دارے او چڑھ نہیں سنگیا یا تو نہیں آندہ کت چھوڑ آیا گھوڑے متھا زمین تے مارے آئے آدھا ترونجا منٹ ریاتی راتے تے خاتون دا نور ابسارے او میری زین تلا دیا کئی واری تے عباس کو ہے سساڑے